دے سینے دے وچ آیا ایویں دلے دے اوتے قرآن راج کریندا ہویا دلے کو چمکیندا ہویا قرآن راج کریندا ہویا ایو قرآن حضرت مولانا محمد عمر فاروق صاحب دے سینے دے اوتے راج کریندا ہویا اے بچے دے سینے دے وچ اے قرآن ہے اے او قرآن ہے جڑا 1400 سال پہلے قلب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تے اتریا وہ دلے دے اوتے راج کریندا کریندا اج تہاڈے تے سارے بچے دے سینے دے وچ دلے دے اوتے راج کریندا پے اور قیامت دی صبح تک کریندا رہے گا۔ اے قرآن دی شان ہے اے قرآن دا مقام ہے اے قرآن دی عظمت ہے میرے بھراؤ قرآن نے ہر چیز دسی ہے اساں نماز پڑھدے سے تذکرہ قرآن دے وچ موجود ہے آسمان دیا بلندیاں تذکرہ قرآن وچ موجود ہے ستارے دی جگمگاہٹ تذکرہ قرآن وچ موجود ہے سورج دی چمک تذکرہ قرآن وچ موجود ہے چاندر دی چمک تذکرہ قرآن وچ موجود ہے فرشتے دا تذکرہ قرآن وچ موجود ہے جناب جبرائیل امین دا پیغام چاہتے آواں تذکرہ قرآن وچ موجود ہے جناب میکائیل علیہ السلام دا بارش برساواں تذکرہ قرآن دے وچ موجود ہے جناب اسرافیل علیہ السلام دا قیامت والے جڑے سور پھکے سن تذکرہ قرآن دے وچ موجود ہے جناب حضرت اسرائیل علیہ السلام تہاڈی تے ساری روح کڈھے دین تمام عالم انسان دی روح کڈھے دین تذکرہ قرآن دے اندر موجود ہے جنت دا تذکرہ قرآن دے وچ موجود ہے جنت دے اندر طرح طرح دا نعمتاں حسین تذکرہ قرآن وچ موجود ہے جنت دے اندر شہد دا نہر حسین تذکرہ قرآن وچ موجود ہے جنت دے اندر دودھ دا نہر حسین تذکرہ قرآن دے وچ موجود ہے جنت دے اندر حوض کوثر دی نہر حسین تذکرہ قرآن دے اندر موجود ہے جنت دے اندر حور و غلمان حسین تذکرہ قرآن دے وچ موجود ہے جنت دے اندر پھل حسین تذکرہ قرآن وچ موجود ہے جنت دے اندر انار حسین طرح طرح دے نعمتاں حسین تذکرہ قرآن دے اندر موجود ہے جنت دے اندر میوے مقصاد حسین تذکرہ قرآن دے اندر موجود ہے جنت دے اندر طرح طرح دے چیزاں حسین رنگ برنگی پرندے حسین جیرے کٹ کٹ تے آوے سے انسان کھندا پیندا رہے سے تذکرہ قرآن دے اندر موجود ہے جنت دے وچ سونے اللہ دا دیدار کسے تذکرہ قرآن وچ موجود ہے جنت دے اندر انبیاء دے نال باسو تذکرہ قرآن وچ موجود ہے جنت شہداء دے نال باسو تذکرہ قرآن وچ موجود ہے جنت دے اندر صلحاء دے نال باسو تذکرہ قرآن وچ موجود ہے اور حتیٰ کہ سورج دا تذکرہ زمین دا تذکرہ قرآن دے اندر موجود ہے زمین دا نیچائیاں تذکرہ قرآن وچ موجود ہے زمین دا پانی تذکرہ قرآن وچ موجود ہے دریائیں دا ذکر تذکرہ قرآن دے اندر موجود ہے انہیں زمین دا اگاؤ تذکرہ قرآن دے اندر موجود ہے پھل تے ترکاریاں تذکرہ قرآن دے اندر موجود ہے انسان دو قسم دے حسین گناہگار تے نیک انسان تذکرہ قرآن وچ موجود ہے جڑے بدکار حسین جہنم وچ حسین تذکرہ قرآن وچ موجود ہے جڑے اچھے لوگ حسین جنت وچ حسین تذکرہ قرآن دے اندر موجود ہے انہی سنے اللہ نے دنیا دے اندر رہن واسطے رشتے دا تذکرہ کیتے رشتے دا تقدس بیان کیتے تذکرہ قرآن وچ موجود ہے بیوی دے حقوق بیان فرمائے تذکرہ قرآن وچ موجود والدین دے حقوق تذکرہ قرآن وچ موجود ہے اولاد دے حقوق تذکرہ قرآن دے اندر موجود ہے ایویں رہنا کیویں ہے تذکرہ قرآن وچ موجود ہے 5 وقت دی نماز تذکرہ قرآن دے اندر موجود ہے نماز دے اندر باقی چیزیں ان کو کرنا ہے تذکرہ قرآن وچ موجود ہے زکات تذکرہ قرآن وچ موجود ہے حج تذکرہ قرآن وچ موجود ہے ماہ رمضان المبارک دے روزے تذکرہ قرآن وچ موجود ہے صدقہ تذکرہ قرآن وچ موجود ہے بل موت دا تذکرہ قرآن دے اندر موجود ہے بل ان تو بعد قبر وچ تذکرہ قرآن موجود ہے قبر وچ تے کیا کیا تھیندا ہے تذکرہ قرآن وچ موجود ہے میرے محبوب صلی اللہ علیہ وسلم دی مکی زندگی تذکرہ قرآن وچ موجود ہے میرے محبوب سے دی مدنی زندگی تذکرہ قرآن دے اندر موجود ہے میرے محبوب صلی اللہ علیہ وسلم دا بچپن تذکرہ قرآن وچ موجود ہے میرے محبوب صلی اللہ علیہ وسلم حضرت حلیمہ سعدیہ دے گھر گئے تذکرہ قرآن وچ موجود ہے میرے محبوب صلی اللہ علیہ وسلم کو شق القمر تھے تذکرہ قرآن وچ موجود ہے میرے محبوب سے کو شرح صدر تھے تذکرہ قرآن دے اندر موجود ہے میرے محبوب صلی اللہ علیہ وسلم کو نبوت ملی ہے 40 سال بعد نبوت ملی ہے تذکرہ قرآن دے اندر موجود ہے جناب جبرائیل امین ہے تذکرہ قرآن موجود ہے میرے محبوب سے غار حرا دے وچ گئے تذکرہ قرآن موجود ہے میرے محبوب صلی اللہ علیہ وسلم نے مکہ دے لوگے کو اکٹھا کیتے آکھیں نے قولوا لا الہ الا اللہ تفلحوا تذکرہ قرآن موجود ہے میرے محبوب سے تبلیغ تذکرہ قرآن موجود ہے میرے محبوب سے جہاد تذکرہ قرآن موجود ہے میرے
محبوب سے دی ہجرت تذکرہ قرآن اس موجود ہے مدینہ منورہ بنتے میرے محبوب سے نے مسجد تعمیر کی ہے تذکرہ قرآن اس موجود ہے میرے محبوب صلی اللہ علیہ وسلم غزوات دے وچ گئے تذکرہ قرآن دے وچ موجود ہے میرے محبوب صلی اللہ علیہ وسلم نے صحابہ دے بارے فرمائے رضی اللہ عنہم رضوان اللہ انہیں تراسی اے اللہ تراسی تذکرہ قرآن اس موجود ہے صحابہ جنتی تذکرہ قرآن اس موجود ہے صحابہ پکے مومن تذکرہ قرآن اس موجود ہے صحابہ کامیاب ترین جواب تذکرہ قرآن دے وچ موجود ہے قرآن دے بارے فرمایا گیا قرآن والے دے نال محبت کرن دا تذکرہ قرآن دے اندر موجود ہے قرآن ایسی دالت کتاب ہے جڑی قومیں کو ہدایت دیتی ہے تذکرہ قرآن دے اندر موجود ہے یعنی کہ زمین دے اونچایاں آسمان دے بلندیاں تمام تر چیزاں قرآن دے اندر موجود ہیں اور قرآن چھوٹے بچے دے سینے دے اندر محفوظ ہے تمام تر چیزاں دنیا جہان دیا تمام تر چیزاں تذکرہ قرآن دے اندر موجود ہے لیکن قرآن چھوٹے بچے دے دل دے اندر محفوظ ہے اتنا تمام تر چیزیں تذکرہ قرآن چھوٹے بچے دے سینے دے محفوظ ہے سونا اللہ سماوٹ دے آوے تر نہیں سما سکتا میرا سونا اللہ تمام ست زمینیں کنو وڈا میرا سونا اللہ ست اسمانے کنو وڈا جہانے کنو وڈا سماوٹ دے آوے تر نہیں سما سکتا اگر اپنی کرم و نوازی فرماوے تو ہر مومن بندے دے دل دے وچ سماوے دے سونا رب ایویں ہی قرآن لارے بے مثال کتاب ہے